ماشاءاللہ یہ تھے آپ کے سامنے قاری پر شیریں زبان قاری محمد اسماعیل نظامی صاحب. بہت سکون ملا، روحانیت ملی. اور قرآن میں عقیدہ ہمارا کیا ہے کہ حقیقت سچی صدا بولے آئے، حقیقت سچی صدا بولے آئے، زبان نبی چوں خدا بولے آئے. اے قرآن اوہے حقیقت سچی صدا بولے آئے، زبان نبی چوں خدا بولے آئے. رضا لفظ سارے قرآن بن گئے جدوں بھی میرا مصطفیٰ بولے آئے. رضا لفظ سارے قرآن بن گئے جدوں بھی میرا مصطفیٰ بولے آئے. آپ دیکھیں ہر بندہ قرآن کا قاری ہے. کسی عالم کو دیکھیں قرآن کا قاری ہے. قاری اسماعیل صاحب قرآن کے قاری ہیں، تمام رسول قرآن کے قاری ہیں، تمام صحابہ کرام قرآن کے قاری ہیں. سیدنا ابوبکر صدیق قرآن کے قاری ہیں، سیدنا عمر فاروق قرآن کے قاری ہیں، سیدنا عثمان غنی قرآن کے قاری ہیں، حیدر کرار قرآن کے قاری ہیں، حضرت بلال قرآن کے قاری ہیں، اویس کرنی قرآن کے قاری ہیں. آئیے قرآن سے پوچھتے ہیں اے قرآن تو کس کا قاری ہے؟ قرآن کہتا ہے میں کملی والے کا قاری ہوں. توڑی چوب تو صدقے پچھلے اگلے تو ماشاءاللہ پڑھ دے بیٹھن. نعرہ تکبیر، نعرہ تکبیر، کیونکہ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے. گفتگو سرکار کی قرآن کی تفسیر ہے. ارے سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے، وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے. بس انہی الفاظوں نے ملتمساں حضرت علامہ جناب قاری مفتی احسن رضا اعظمی صاحب سے آ کر ہمارے دلوں کو منور فرمائیں گے اپنے نورانی بیان سے. نعرہ تکبیر، انج نہیں یار، نعرہ تکبیر جن بابے نے کہا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری. کیا بات ہے، مرتضیٰ ساؤنڈ سسٹم. کتنا ٹائم ہے؟ اچھا چلو ٹھیک ہے. الحمدللہ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله لقد جاءت رسل ربنا بالحق اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. یاسین صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین. درود و سلام اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ. آج دے مبارک محفل مرحوم و مغفور مولوی خدا بخش صاحب دے اصال ثواب دی محفل ہے. میرا خیال ہے انہوں نے کلخانی دے جی کلخانی تے بھی میں حاضر تھی آمی. اور بانیان محفل غلام عباس صاحب، احمد حسن صاحب اور غلام مصطفیٰ بھٹا صاحب، انجینئر عامر سہیل صاحب، جملہ جنہ دوستہ نے محفل سجائی ہے. اللہ دارین دیا ساتھ عطا فرماوے. میرے محترم سامعین، میں تمہارے سامنے کچھ نعت سنانا چاہنا، اور وہ بھی بغیر اگر پسند فرماؤ تا سبحان اللہ کھوچا. تھوڑا جیاں اگر میرے قریب تھی یا وہاں تھا،
لطف زیادہ ہو گیا ماشاءاللہ. میک ٹھیک ہے؟ اچھا. اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا علی یا علی بارک اللہ. شروع کرنے ہیں نعت. مولا کائنات علی المرتضیٰ کرم اللہ وجہہ الکریم نے ارشاد فرمایا کہ نعت جتنی سونی، جتنی اعلیٰ، جتنی پیاری اور جیویں ٹھہا کے پڑھی گئی ہے میرے مصطفیٰ واسطے، یہ کسی دا ذکر نہیں ہویا. اور آپ نے ارشاد فرمایا کہ جیرا جندہ ذکر کریں دے اندے نال پیار ہوندے سی. فرمایا اساں کیونکہ ہر ویلے اپنے سونے مصطفیٰ دا ذکر کرنے ہیں، سکو محمد نال پیار ہے تے اساں بھی سونے آقا دا ذکر کرن واسطے اج سارے جمع تھے ہیں. تے پھر کیوں نہ ہوئے کہ اسی ذکر دے اندر کچھ لمحات گزاروں جس ذکر دے اندر زندگی گزارن دا میرے رب نے فرما چھوڑا ہے. اللہ رب العزت نے قرآن دے اندر ارشاد فرمایا یاسین، دو حرف قطع کیتے ہوئے حرف علیحدہ علیحدہ، ایک ہے یا دو جہے سین. فرمایا یا حرف ندائے اور سین تو مراد سید العالمین. علماء کرام نے حکویہ معنی فرمائے یا حرف ندا، سین دا معنی سرتن. تو سریٹھا اسی گلدستہ ہوندے تکون این طریقے دا بنا ہوئے، اندے جو پھول ہونن تلوں کو اتے لینا بندی ناندیاں اتے آکے جلے آخری لین دوتے پہنچ دے اتے ایک وڈا پھول لگا ہویا ہوندے، محسوس ہوندے سارا گلدستہ بنائی اسی پھول واسطے. این گلدستے کو آکھا ویندے سرتن. اللہ فرمایا یا سرتن یعنی اے تمام انبیاء، اللہ نے انبیاء کو پھول فرمائے اور انہاں دے خوشبو اور روشنی ونڈن والا اتلا اتلا پھول ہوندے جرا نکھار پیدا کریں دے. فرمایا یا سرتن اے تمام انبیاء کو خوشبو اور نور ونڈن والے مصطفیٰ. اور فرمایا یا سرتن صرف اتنا نہیں فرمایا بلکہ رب تعالیٰ نے قرآن دے وچ اکثر مقامات دوتے جے ویلے بھی میرے نبی دا ذکر فرمائے تے حضور دی نعت تلاوت فرمائیے. اج میں تو آنے سامنے نعت شروع کی تھی تے پھر کچھ ذکر بھی نعت دا ہو ونجے. نعت پڑھن والے اکثر نعت پڑھ دن تو سب میرے تو پہلے بھی بڑیاں سونیاں نعتاں سنین تے نعتاں پڑھن والے ہمیشہ لکھ دے بھی سونا ہن تے پڑھ دے بھی سونا ہن. میرے بھائی محترم اکرم کاوش صاحب بھی نعت گو شاعرین، آپ شاعری بھی کریں دن اور پڑھ دے بھی ہن. انہاں کو پتہ ہے کہ جائیں ویلے لکھا ونجے کتنا مشکل ہوں دے، لیکن ایتا اساں ہیں لکھن والے ساکو تے اللہ تعالیٰ عطا کریں دے. لیکن سنو میں اون نعت دی ایک آیت تلاوت کی تیئے جندہ ذکر اللہ نے فرمائے اور پھر او خود نعت بھی رب تعالیٰ دا کلام ہے. بروز قیامت ایک روایت عرض کرم، بروز قیامت میرا رب حکم فرمے سی، میدان محشر لگ سی، اس میدان دے اندر پھر فیصلہ ہو سی. جے ویلے جنتی پہنچ ویسن میرے رب دا حکم ہو سی ہن جنتیاں ساریاں کو میدان مزید چھڈو. جے ویلے میدان مزید آوے سن اس مقام دے اتے میدان مزید دے اندر جبرائیل امین کو میرا رب حکم دے سی کہ ہن تو بنوائیں نقیب محفل. مجمعی چو جواب نہیں آیا. نقیب محفل بنسن جبرائیل امین اور پھر پہلا اللہ دا کلام پڑھن والا اس محفل دے اندر داؤد علیہ السلام ہو سی. اعلان ہو سی اے لوگو جندی خاطر اللہ نے اتنے حسن دیتے آواز کو کہ کائنات دے تمام حسن جی تھا جمع ہومن
اللہ نے اس حسن سر کو، حسن لہن کو اللہ نے لہن داؤدی فرما چھوڑے، یعنی سب تو زیادہ پیاری آواز والے داؤد علیہ السلام اللہ دے کلام دی تلاوت فرمے سن، پھر میرے رب دے طرف حکم ہو سی جب وہ تلاوت فرما گن سن، پھر اعلان ہو سی حضرت جبرائیل امین دوجھا اعلان کرے سن، آکسن اے دنیا والو، اے میدان مزید والو، ہن اللہ دے حکم دے نال ہن تواڈے سامنے اللہ دے کلام تورات دی تلاوت موسیٰ علیہ السلام فرمے موسیٰ علیہ السلام طور دراہی اللہ نال کلام فرماون والا کلیم اللہ علیہ السلام اللہ دے کلام تورات دی تلاوت فرمے سن، پھر اعلان ہو سی اے لوگو ہن او ذات گرامی تورے سامنے تلاوت فرماون والن، تلاوت کلام فرماون والن جنہاں دا نام بھی عیسیٰ ہے اور روح اللہ لقب بھی ہے، اور اللہ نے کلمت اللہ بھی لقب عطا فرمائے، روح اللہ بھی کتنا اعلیٰ لقب ہے کہ انہاں دے پھونک دے نال اللہ تعالیٰ نے مردیاں کو زندگی بخشی، پرندیاں کو زندگی بخشی۔ او عیسیٰ علیہ السلام تلاوت فرمے سن، اور جب تلاوت انجیل بائبل دی تلاوت ہوئے سی مکمل ہو سی، پھر جبرائیل امین اٹھ کے کھڑے ہو سن، اکثر میدان مزید والو سنو جس دی خاطر کائنات بنائی گئی، جنہ دی خاطر آج قیامت بھی بپا ہے، اور پھر میدان مزید بھی لگا، جنت اور جہنم بھی بنیے، جنہ دے دوستوں واسطے اللہ نے جنت کو بنایا، جنہ دے دشمنوں واسطے اللہ نے جہنم کو تخلیق فرمایا۔ او پیارے مصطفیٰ ارشد راہی اللہ دا پیارا محبوب ان ہوا الا وحی یوحا دے مقدس لبوں والا، او پیارے مصطفیٰ جنہ دی زبان بولے تے رب دا قرآن اترے، او پیارے مصطفیٰ جنہ دی آنکھ اگر اٹھے تے اللہ فرماوے اے مازاغ دے کاجل دے آنکھاں والے مصطفیٰ، او پیارے محبوب جنہ دی مبارک رخسار اتنی چمک رکھن کہ چن بھی انہیں تو روشنی گھنے، او پیارے مقدس مصطفیٰ جنہ دی عظمت دا عالم ہے کہ عرش جنہ دے مقدس نالین دے تلویہ کو چمن واسطے ترستا راوے، او پیارے مصطفیٰ اللہ نے آدم علیہ السلام تو گھن کے عیسیٰ علیہ السلام تک جنہ دی عظمت واسطے، جنہ دی عادت واسطے، جنہ دی رحمت واسطے، جنہ دی عدات واسطے، جنہ دی عنایت واسطے اور جنہ دی اطاعت واسطے اللہ نے تمام انبیاء کو تخلیق فرما کے کائنات سبق دیون واسطے بھیجا۔ او پیارے مصطفیٰ جنہ دی رحمت دے صدقے یوسف کو حسن ملا، جنہ دی عطا دے صدقے اللہ نے نوح دا بیڑا ترایا، جنہ دی عظمت دے صدقے آدم علیہ السلام دی توبہ قبول ہوئی، جنہ دی عظمت اور عنایت دے صدقے ابراہیم دی آگ گلزار بڑھ گئی، جنہ دے صدقے اور وسیلے دے نال اسماعیل چھری تلو واپس آئے، جنہ دی عطا جنہ دی عنایت ایسی ہے کہ انہوں دے واسطے اور وسیلے دے نال اللہ نے یونس کو مچھلی دے پیٹ جو واپس بھیجا۔ او مصطفیٰ جنہ دا حسن کسی مقام دوتے پھٹے دوتے موجود ہونے تو بعد پھر جب لے آشکارا ہویا تو حسن اتنا عالی ہے کہ کنعان اور مصر دے تختوں تے حسن بردبان ہو گیا، اور اس حسن کو لو جب لے سوال ہویا کہ دستوں تے صحیح آخری نبی تو ساؤ، انہوں فرمایا نہیں میں کوئی یوسف آہدن او حسن مصطفیٰ دی جھلک جنہ دے صدقے ایوب کو تکلیف تو شفا ملی، جنہ دے صدقے یعقوب کو یوسف دے چولے دے نال اکھاں دی روشنی واپس ملی، جنہ دے طفیل اللہ نے موسیٰ کو تور دوتے کلام کرایا، جنہ دی خاطر رب نے 40 تختیاں تور تے عطا فرمائیاں، جنہ دی خاطر رب نے داؤد کو لہن عطا کیتا، جنہ دی خاطر میرے رب نے حضرت عیسیٰ علیہ السلام کو زندگیاں بخشن والی مبارک ساہ عطا فرمائی، جنہ دے صدقے رب نے زکریا کو آرت معراج کرایا، جنہ دی خاطر میرے رب نے جنہ دی عظمت دی خاطر میرے رب نے یحییٰ علیہ السلام کو دریا دے کنارے اپنا عشق عطا کیتا۔ او پیارے مصطفیٰ جبرائیل اج اعلان کرے سن اے دنیا والو رب دے حسن دا حقیقی نظارہ محمد، نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت مصطفیٰ
علماء اہل سنت سبحان اللہ ساری کائنات کو میرے رب نے جنہ کا محتاج بنایا جنہ کو اللہ نے ہر مقام تے معجزہ عطا فرمایا اور بڑے بڑے آتے رہ گئے جندیاں 5 انگلی دے 5 ڈوڈے پڑویں دے 5 دریا ہن جندے دہن صدب دے تر دے جندے سج کو بخش دیا ہن جدہ لب محبوب دے مسک پوین جندے سین تو سوئی لبوا ہن اجان سرشاہ ودا جگ پوچھ دے انہیں اصل حقیقتہ کیا ہے او پیارے مصطفیٰ او حسن جمال خدا دا عکس او ایسے مصطفیٰ جنہ دی خاطر سیدنا صدیق اکبر فرماون خلیفۃ المسلمین خلیفہ بلا فاصل امیر المومنین صدیق اکبر فرماون لوگو رائے تو ربی فی عیسیٰ کا کل مدینہ میرے کو لو پوچھو کہ میں رب کو کتھا رکھے میں رب کو مدینہ دیا گلی ایچ رکھے میرے خود فرماون من رانی وقدر الحق جمع محمد کو رکھا وہ خود رب کو رکھا اللہ نعرہ تکبیر نعرہ رسالات نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ سبحان اللہ او پیارے مصطفیٰ جنہ دی عظمت عالم ہے کہ جبرائیل علیہ السلام میرے رب دی بارگاہ عرض کیتی ہے اے میرے مولا شب اسرا میں مصطفیٰ کو عرشاں تک ہی نامڑے پر جنت کیوں سجائی ونجے میرے رب نے فرمایا میں جنت کو دلہن بڑے سا بڑا کے لوگوں کو دسے سا لوگوں میرا محبوب اگر سیر دا ارادہ کرے جیسے جنت کو سجا چھڑے دے ہے کیونکہ جنت مصطفیٰ دے قدمہ دا صدقہ ہے او پیارے مصطفیٰ جنہ دا مقام اور مرتبہ اتنا بلند کہ عاشق آدائی جو سوئے من گزر آری منے مسکی زیناداری فدائے نقش نالینت کنم جان یا رسول اللہ اے پیارے آقا تو آنے اتو نہیں اگر ہیکوار میرے گھر آونجو تو آنے قدم میرے دہلیز سے لگ ونجے سونا میں تو آنے اتو نہیں تو آنے قدمہ تو نہیں فرمایا کہ تو آنے قدمہ تو نہیں بلکہ تو آنے قدمہ دے اندر جیری مبارک نالین دے اس نالین دے مبارک نقش تو میں اپنی جان فدا کر دے وہاں کنم جہاں یا رسول اللہ مرحبا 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 او پیارے مصطفیٰ اللہ نے کائنات کو تخلیق فرما کے ارشاد فرمایا اے لوگوں کنت کنزن مخفیہ لازہرت الربوبیہ فرمایا کہ اے لوگوں میں تے چھپایا خزانہ ہم میں چاہا اپنے آپ کو دکھاواں کائناتی ظاہر کر دے وہاں اور فرمایا کہ لوگوں ظاہر کرن واسطے فخلقت نور محمد میں اپنے محمد تے نور کو تخلیق فرمایا آئینہ جمال خدا میرے آقا سرور کائنات بلکہ میں یہ عرض کراں کہ حسن مصطفیٰ دی جھلک کو دیکھ کے فرمایا ہی حضرت سلطان العارفین نے چڑھوے چنا کر روشنائی تارے ذکر کریں دے تیرا ہوں تیرے جھیچن کیسے چڑھتے سانو سجنا با جنیرا ہوں چنہ سادہ وچ مدینے چڑھیا ہویا ہر تھا سویرا ہوں جس دے کارن اسی جنم گوایا باہو او یار ملے ہک پھیرا او پیارے آقا جنہ دی عظمت اچھا ہوتے سونے آقا داؤد علیہ السلام جیملے فرش زمین تے بہ کے کلام دی تلاوت فرماون زبور دی جیملے تلاوت فرماون تے اس وقت دریائچ مچھلیاں فضائچ پرندے رک کے نبی داؤد دی آواز کو سن دے ہیں اے ہی داؤد جے کو صدقہ مصطفیٰ آواز ملی ہے خود محمد دا مقام کیسا ہو جبرائیل امین ہوڑے اعلان کرے سن کہ ہون پیارے مصطفیٰ اپنے انہو اللہ وحی یوحا دے مقدس ہوٹا دے نال آئی تلاوت قرآن فرمے سن میرے آقا نے ارشاد فرمایا سرور انبیاء نے فرمایا شاہ خوبہ نے فرمایا قائد المرسلین نے فرمایا خطیب قیامت نے فرمایا شافی نے فرمایا ہادی نے فرمایا
सुल्तान कायनात ने फरमाया, ओ प्यारे मुस्तफा, जिन्हें फरमाया लोगो अना अव्वल शाफियों व अना अव्वल मुशफ़्फ़ा, और फरमाया क्या लोगो अना खतीबुहुम इज़ा अनसितु, जब बोले बरोज़े क़यामत सारे चुप होसन, बोले इज़्ने खिताबत मेरे को मुयस्सर होसी। फरमाया और फरमाया मेरे आका ने अना काइदुहुम इज़ा वफदु इला यौमिल क़यामति वला फ़ख्रा, ऐ लोगो अल्लाह ने इन्हें कोई इजाजत बख्शी है बरोज़े क़यामत जब बोले सारे वफद जमा होसन, उन्होंने कायद में मोहम्मद मुस्तफ़ा होगा। फरमाया ना अव्वलु मैं युहर्रिकु हिरकल जन्नती वला फ़ख्रा, फरमाया यौमुल क़यामती वला फ़ख्रा, सिर्फ इतना नहीं मुक्की गाल युदखिलुनी, हाँ फरमाया व माहिया फ़ुक़राउल मुमिनीन वला फ़ख्रा, मेरे आका ने इरशाद फरमाया पूरी कायनात के मकसद में फरमाया अल्लाह ने जंदी खातर बाहरो बर को बनाया, जंदी खातर दरख्त को बनाया, शजर को बनाया, हजर को बनाया, अल्लाह ने धूप और छां बढ़ाई है, रोशनी बढ़ाई है, खुशबू बढ़ाई है, हर नेमत बढ़ाई है, जंदी खातर अल्लाह ने रहमत को कायनात ही उतारा। और प्यारे मुस्तफा फरमांदन क्या है लोगों, कयामत वाली निवार जन्नत की कुंडी थी, दस्तक में मोहम्मद ने सा और दरवाजा खुलसी यफ्तहुल्लाहु ली, फरमाया दरवाजा जरा खुलने और मैं मोहम्मद वास्ते खुलसी युदखिलुनी, हाँ और उनके अंदर मैं दाखिल होसा। सिर्फ इतना नहीं, मेरे मुस्तफा दी उम्मत दे गरीब हो, सुनो मेरे मुस्तफा ने फरमाया व माइया फ़ुक़राउल मुमिनीन, और मेरी उम्मत दे गरीब मेरे नाल हो सन, सुभान अल्लाह, वाह वाह, मेरी उम्मत दे गरीब। वाह वाह, ओ सोने मुस्तफा फरमांदन के मैं सूरत यासीन दी तिलावत करे और सूरह यासीन दी तिलावत हुजूर जै वेले फरमेसन, फिर मैदान मजीद वाले आखसन ऐ सोने ये महफिल फिर कदा लगसी, ये महफिल फिर कदा लगसी, जै वेले साकू लुत्फ आंदा है ना असा दे वला कदे होसी ते ऊरी वार भी पूछा वैसी। अल्लाह फरमेसी मैं अपने प्यारे मोहम्मद दा सदका हर जुम्मे दी रिवार महफिल लैसा, अपना भी दीदार करवेसा, प्यारे मुस्तफा दा दीदार भी अता करेसा। मेरा ख्याल है तो सही थक गए वे, सुभान अल्लाह, ए परले बांस दे परूं ही आवाज आवे थोड़ी जी, सुभान अल्लाह, माशाअल्लाह माशाअल्लाह। मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी नात पढ़न वाले ने क्या खूब अंदाज पढ़ी। फरमाया कि जै वेले इश्क अपनी मंजिल ते बुलंद होंदे ना फिर नात आंदी है, ते पीर मेरे अली शाह जै वेले मंजिल बुलंद होई है फिर अखां खुलियन ना ते सामने दीदार है, अज सिक मित्रां दी बधेरी है, क्यों दिलड़ी उदास घनेरी है, लो लो विच शौक चंगेरी है, अज नैना लाइयां क्यों झड़ियां। और फिर सैयदना हजूर किबला पीर मेरे अली शाह रहमतुल्लाह ताला अलैह ने इस मंजिल दे उत्ते फरमाया कि लो लो विच शौक चंगेरी है, अज नैना लाइयां क्यों झड़ियां, इस सूरत नू मैं जान आखां, जान आखा के जान जहान आखा। और किबला आलम सैयदना इमाम अहले सुन्नत आयतुल्लाह फिल अर्द इमाम अहमद रिजा खां फाजिल बरेलवी ने भी फरमाया है, या रसूल अल्लाह तुझसे दर, दर से सग, सग से है मुझको निस्बत, तेरे दरवाजे दे कुत्ते नाल में को निस्बत है। ये भी एक अंदाज है नाते दाता अली हजवेरी ने भी पढ़ी है, नाते मोइनुद्दीन चिश्ती अजमेरी ने भी पढ़ी है। हाँ, नात पढ़ते पढ़ते इश्क मुस्तफा दिल विच इतना ज्यादा हो गए कि फिर जिन्हें नाल इश्क होवे उन्हां नाल जिन्हें ताल्लुक होवे उनका भी इश्क आंदे, ते फिर आप इस मंजिल ते पहुंचे। पर मैं सोना तेरा मकाम ते बहुत बुलंद है, असद तेरे बेटे दा भी आखसूं कि शाह अस्त हुसैन, बादशाह अस्त हुसैन, दीन अस्त हुसैन, दीन पनास्त हुसैन, सरदाद नदाद। ये जुमला बड़ा मुश्किल है। अच्छा गिरामी कदर सामीन नात ते पढ़ते रह गए लो,
علماء نے بھی پڑھی، اولیاء نے بھی پڑھی، لیکن سنو میں ایک نعت سناونی ہے جیری نعت سرزمین کربلا تے امام سجاد نے پڑھی ہے۔ ان التیاری السما یوما الى ارض الحرم بلغ سلامی روضتن فیہا النبی المحترم۔ جب لے پڑھن لگے نا اسی دوران ایک بندہ آئے، وہ آکے ڈاچی دی مہار کو پکڑے، شمسی صاحب انہیں پکڑ کے آکھن لگے تو سجندہ ذکر کریں دے بے جن دی خاطر سب کچھ دیتے ہیں، جانا ہی دیتی ہے، ہر شے قربان کی تھی، ایتا دسو کہ وہ سونے بھی ہیں یا نہنا۔ آپ نے فرمایا تو حسن دا پوچھ دیں تو پھر سن من کفو من وجہو شمس الدہا من خدہو بدر التجا من ذاتہو نور الہدا من کفہو بحر الحمم۔ فرمایا یعنی کوئی مثل نہیں ڈھولن دی، چپ کر مہر علی اتھے جا نہیں بولن۔ تو پوچھنا چاہنا ہے کہ انہوں دا چہرہ کیسا آئی؟ فرمایا سورج جیملے پوری روشنی دے وے، اندھی روشنی کائنات کو اتنا سیراب نہیں کر سکتی جتنا کائنات کو فیض محمد دے چہرے نے عطا کیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ پھر پوچھے نے، پھر فرمائے نے کہ من وجہو شمس الدہا من خدہو بدر التجا۔ فرمایا کہ تو پوچھ دے انہوں دے رخسار کیسے ہیں؟ فرمایا جیملے 14ویں دا چند چمک دے او اتنی روشنی نہیں دیندہ جتنی روشنی مصطفیٰ کریم دے رخسار ہی چوہی۔ من ذاتہو نور الہدا، انہوں دی ذات ہدایت دا نور ہے۔ من کفہو بحر الحمم، فرمایا کہ انہوں دے ہتھیلیچ اللہ نے خزانے کائنات دے رکھن۔ فرمایا اتنے خزانے ہیں من کفہو بحر الحمم، سمندرہ دے سمندر اتنی وسعت نہیں رکھ دے جو اللہ نے ہتھیلی مصطفیٰ ہی رکھ دی۔ ایتا ہے نعت، ہاں او نعت بھی کتنی آلہ ہے جری سیدہ کائنات نے پڑھی ہے۔ روضہ رسول تے ماذا من شم تربت احمدی اللہ یشم مد الزمان غوالیا صبت علی مصائب لو انہا صبت علی الایام سرن لیالیہا۔ فرمایا کہ اے پیارے مصطفیٰ توانے مزار انوار دوتے میں بہ کے کچھ عرض کرنا چاہنیاں۔ پھر ارشاد فرمایا اے لوگوں اے او مزارے جتو دی مبارک تربت اتنی آلائے، اگر کوئی کچھ چاہ کے سنگ گھنے اکھا نہ لاوے چم گھنے او کو کائنات اچ کدے ہی بھی قیامت تک نہ سرمے دی ضرورت ہے نہ خوشبو دی ضرورت ہے۔ حضور دی مبارک تربت دی خاک شفا دی تعریف کی تھی۔ پھر عرض کی تھی حضور تو آنے بعد غم اتنا آئے کہ سارے غم نے اتنا نڈھال کیتے حضور اگر اتنا غم اور مصیبت اگر سورج تے ہوندی تے روشنی چھوڑ ویندی، لیکن آل مصطفیٰ آج تک رونق افروز۔ گرامی قدر سامعین، گفتگو کو میں اختتام دی طرف گھن آیا۔ میں ایک واقعہ عرض کر کے اجازت چاہتا ہوں۔ اسیر زلف مصطفیٰ، آج ویسے میں اسی چک دے اندر وہ واقعہ بیان کیتا ہے تے دوبارہ تواری نظر کرنا چاہنا۔ ڈاکٹر عبدالغفار صاحب دے کولج ڈینگ دی میری حاضری ہے اسی چک دے اندر، میں اتھا بھی عرض کر چکا، دوبارہ ذوق واسطے عرض کرنا جیرے دوست اتھا کوئی نہ نو سن سے۔ اسیر زلف مصطفیٰ حضرت زید بن حارثہ، اے او شخص ہے جرا جنگ دے اندر حضور دی ڈھال بڑھندہ رہ گئے، عشق مصطفیٰ سینے جھس۔ اندھی ماں عمارہ نے اپنے سامنے اپنا بیٹا شہید کروایا ہے۔ جنگ دے اندر بیٹا شہید ہوئے، ماں دیتی رہ گئی ہے، پر زید کو سڑ کے ادھی زید خیال رکھے عبداللہ تو شہید ہو گئے، او تے عظمت پا گئے، تو کدہیں ایسا نہ بن ونجے کہ تیرے قدم پچھا ہٹ پویں۔ میری گفتگو دے آخری لمحات ہے، اچھا کدہیں اے نہ ہوئے کہ تیرے قدم ڈگمگا پویں۔ وہ آدھائی نہیں اماں میں تیرے نال پیار رکھدا۔ وقت آ گئے جیملے مسلمہ قذاب ظالم بدتینت اور جھوٹا مسلمہ نے دعویٰ کیتا ہے نبوت دا، انہا لمحات دے اندر مسلمہ قذاب دے خلاف صحابہ کرام نے اپنی جنگ شروع کی تھی۔
آغاز یہ ہے کہ صحابہ اکرام نے کچھ لوگوں کو بھیجا جرے روپوشن باقاعدہ انہوں دا لباس تبدیل ہو چکا ہے، پہلے لباس اچ نہ صحابہ دا لباس اچ، انہوں نے آ کے ات جنگ دا ارادہ کیتا ہے، پہلے انہوں دے حالات کو واقف ہونے واسطے کچھ نہیں وہ گزارنا چاہتے ہیں۔ اسی دوران انہوں نے زید بن حارثہ کو گرفتار کیتا ہے اور گرفتار کر کے اس ظالم بدبخت دے کول گھنن جن دعوی نبوت کیتا ہے مسلمہ کذاب دے کول، مسلمہ کذاب نے پکڑ گئے مونج دی رسی نال انہوں دے ہاتھ بھی بن دیتے نے، لتاں بھی بن دیتی نے۔ پھر مسلمہ کذاب بولے آکھن لگے زید تیرے کول حل لے کہ تو میرے نال رل ونج، میرا کلمہ پڑھ چا اور میرے نال وابستہ ہو ونج، میری عزت و توقیر کر، اپنے نبی کو چھوڑ دے، اگر تے ایک کم کر دیتا میں تے کو عزت دے ساں، شہرت دے ساں، سپہ سالار بڑے ساں، تے کو حصہ دے ساں، گورنری مگ سے او دے ساں، اگر جنگ لڑسوں تو اندے چو مالی چو حصہ دے ساں، تیرے کول اپنی سپاہ ہو سی، حکومت ہو سی، تیرا مرتبہ ہو سی، تیرا مقام ہو سی، تو میرے نال رل کے جنگ کرے سے۔ آپ نے فرمایا اگر میں نہ مننا تو کیا کرے سے؟ ادھا میں تیرے جسم دے ٹکڑے کرے سا۔ آپ فرمایا میں جسم دے ٹکڑے کرا سکدا، دامن محمد نہیں چھوڑ سکدا۔ گال طے ہو گئی، آپس اچ گال شروع ہوئی ہے، ہن اس گال دے اوتے بحث ومن شروع ہوئی ہے۔ زید بن حارثہ نے فرمایا میں سب کچھ دے ساں پر سونے دا دامن نہ چھڑے ساں۔ او آدائی تو دامن چھوڑ دے انہاں دا، کلمہ چھوڑ دے ورنہ میں تے کو قتل کرے ساں۔ آپ جے ملے اپنی گال تے اڑ گئے، پھر انہیں سوچا ہن نہیں چھوڑیں دا، انہیں ہکو حل سوچے کہ ایک کو اذیت دے وہاں شاید پھر چھوڑ دے وے۔ او کو خبر نہیں ہا اتھے تے بلال بھی صبر کر گئے، اتھے عمار بھی صبر کر گئے، اتھے یاسر بھی صبر کر گئے، اتھے سمیہ بھی ٹکڑے کرائیں، لیکن دامن مصطفیٰ نہیں چھوڑا۔ جرا ایک بار حسن مصطفیٰ دیکھ گنے پھر ان دی نظر کسی بیت پوندی نہیں، لیکن زید بن حارثہ کو انہیں ظلم دا نشانہ بڑھایا۔ پہلے انگلی دے ٹکڑے کرندہ رہ گئے، دوہاں ہتھاں دے انگلی دے ٹکڑے کر دیتے، پھر ہاتھ دے ٹکڑے شروع کیتے، جب لک مرچیں تک ٹکڑے ہو گئے، پھر آکھن لگے زید ہون تیرے کول وقت ہے کہ تو میرا کلمہ پڑھ گن، تیرے ہاتھ کٹیچ گئن لیکن حالے بازو سلامت ہیں، قدم سلامت ہیں۔ زید نے پکار کے آکھے میں نہیں چھوڑ سکتا اپنے مصطفیٰ کو، یہ پھر آکھے کونی ہے تمہیں کٹ دے ساں، جب لے کونی ہے تو کٹن لگے، ارکہ تک کٹ چکا ہے، پھر بولے ہون بھی وقت ہی بھی تو انہیں دے دامن کیوں نہیں چھوڑیں دا۔ زید پکار اٹھے آکھن لگن ظالم تو آدھے تو انہیں کو چھوڑ دے، اسا ازل تو جیندے نہ تھائے ہیں سجا عبد بھی ہوں دے نہ راسی، نسے ڈرتے وقت تلخے تو بھاوے دھوپ راسی بھاوے چھا راسی، سارے من دی کوئل کوک سی پئی بھاوے کاوے دی کاکاں راسی۔ فرمایا کہ صحبت وچ رحمت جیتے ہیں سارے لبتے سیدہ نہ راسی۔ اے ظالم تو آخرا چاہنے میں سونے کو چھوڑ دے ماں، اے نہیں ہو سکتا، تو کر ٹکڑے جتنے دل آہدنی کر چھوڑ، میں مصطفیٰ دا دامن نہ چھوڑے ساں۔ جب میں فرمایا انہیں بازو کندھیاں تک کٹ چھوڑے، پھر لتاں تو شروع کیتے، گوڑیاں تک کٹے سی، پھر چم دے ٹکڑے کرن لگے، علیحدہ علیحدہ گوشت ٹکڑے کرندہ کھڑے، ہر ٹکڑے تو بعد آدھا کھڑے، ہن بھی وقت ہی بھی میں تے کو مار چھوڑے ساں یا پھر تیرے واسطے کوئی نہ کوئی سبب دوائی دا بڑے ساں، میرا کلمہ پڑھچا۔ زید بن حارثہ پکار اٹھے، فرمایا تو کیا کھنا چاہنے کہ میں ان سونے کو چھوڑا جندی خاطر اسا جانا دین دے ہیں، اسا انہاں کو چھوڑیں دے نہیں رہا دے، آدھے تو کتنے جانا دے سے انہیں تیرا سا ختم ہوئے سی۔ فرمایا تے ہک جانے کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ شہید ہو گئے، دامن مصطفیٰ نہیں چھوڑا، ثابت قدم وفادار رسول۔ ماں دے کول ہک صحابی پہنچے، آکھن لگے ایسا کیوں کہ خود پردیش ہے، تیرا بیٹا شہید ہو گیا۔ ام عمارہ لاٹھی دے سہارے تے پہنچے، سامنے کھڑی ہوئی اور کھڑی ہو کے ڈٹھس بیٹے دے ٹکڑے صبر دے نال پچھس آکھے سی اے دس میرا بیٹا فوت ہوئے، شہید ہوئے، ٹکڑے ہو گئے، کیا وفات انس چھوڑی؟ سبحان اللہ، کیا وفات انس چھوڑی؟ انہاں آکھے نہیں، آخری ساہ تک سونے دا نا گندہ رہ گئے،
پھر ماں دا جگرا دیکھو جب لے وہ آنکھیں نا آخری ساہ تک نہ گھندہ رہے انہیں اپنی لاٹھی دا سہارا چھوڑے کمر سدھی کی تیس پھر نظر آسمان دو اٹھیں مولا تیرا شکر ادا کرے نیا تے میں کو ایسا بیٹا دیتا ہے سبحان اللہ جرا تیرے محبوب دا وفادار ہے اور تیرا شکر ادا کرے نیا جے کو میں ہر لقمے تے اپنے سونے دی وفا سکھائی آئی اور وفا کر گئے سبحان جے جین دے منہ نکلے اندانی عربی سہیں لنگھ آمے وقت دفن دے تو دیکھ گھنے تیری آمد دے کھل ویسن بند کفن دے گرامی قدر سامین میں اپنے مالک دی بارگاہ پھر بھی دعا مانگدا کہ اللہ آج دی اس محفل کو قبول فرما میرے محترم المقام ثنا خان بھائی آصف خان صاحب تشریف گھنن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سیدی مرشدی ثنا خان مصطفیٰ بلبل مدینہ لاہور سے تشریف لائی ہستی جناب میری مراد محمد آصف سرحدی صاحب ہم دل کی ہتا گدائیوں کے ساتھ آپ کو خوش آمدید کہتے ہیں جی آیانو بسم اللہ جس کا انتظار وہ شاہکار آ گیا دیدار بھی فرمائے حضور کے عاشق کا بہت خوبصورت بیان فرما رہے تھے احسان رضا اعظمی صاحب اور ذکر ہو رہا تھا حضور کے پر جان نچھاور کرنے کا کہہ دیں ذرا سبحان اللہ جس کے دل کو سکون ملا ذرا کہہ دیں سبحان اللہ جے شوق رکھ دیں موت پیواں موت ہر کہیں کو آمنی ہے نا جے شوق رکھ دیں موت پیواں وط پی مخار دے قدمے وچ آصف صاحب جے شوق رکھ دیں موت پیواں وط پی مخار دے قدمے وچ میں مارن دا ایو نسخہ ہے رکھ سر سرکار دے قدمے وچ میں مارن دا ایو نسخہ ہے میں مارن دا ایو نسخہ ہے رکھ سر سرکار دے قدمے وچ رکھ سر سرکار دے قدمے وچ دکھ سن دن کرم کریں دن چاہ دکھ سن دن کرم کریں دن چاہ ونجے جو غم خار دے قدمے وچ موت ظفر آمنی ہے پر لطف یار دے قدمے وچ ایویں موت ظفر تا آمنی ہے پر لطف یار دے قدمے وچ ملتمس ہوں 2 منٹ کی حاضری کے لیے جناب حسن قادری صاحب سے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری